बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अस्सलाम वालेकुम डियर व्यूअर्स और डियर स्टूडेंट्स, उम्मीद दरम चिता सुटोल बेंच ला टिक टाक के द ननी ओने भी वीडियो लेक्चर से रस्ता सुपर खिदमत के हाजिर हम जी माते वेली शिज बिलाल खान और पदी वीडियो लेक्चर की भी इंशाल्लाह मुंगा खबर को द कम्युनिकेशन पर बारे की कम्युनिकेशन सता हुई और द कम्युनिकेशन मुहिम मुहिम टाइप से अकसाम कम कम दी नो लेक्चर शुरू कोल नमक की तरफ गुजारिश थी जी कि जमा चैनल तरह से पूरे नहीं सब्सक्राइब कर नो सब्सक्राइब की और सर बेल आइकन क्लिक की जमा हर यो नवी वीडियो नोटिफिकेशन तस्त पर वक्त मान दी मिलाउशी कम्युनिकेशन सत हुई जी यो बल खबर जी तुदा जमा वीडियो बारे की कस कमेंट्स लड़ई वाड़ी छी जमा दा वीडियोज खुशी नोर हम इम्प्रूव शी इम्प्रूवमेंट वगैरह शी नतास मेहरबानी कोले शी कमेंट्स की माता वेले शी इंशाल्लाह जब पूरा कोशिश कुम चेसा सुप सजेशन मशवरो बांधे जो अमल उकम और पल वीडियो शी दिनो अगर नोर हम इम्प्रूव कम और दिन अलावा का चरतदास नवी टॉपिक्स बांधे तासु वाड़ी छी रज लेक्चर जोड़ कम न मेहरबानी कोले शी तासु अगर टॉपिक्स हम कमेंट्स के शेयर कोले शी नजब इंशाल्लाह पागे बांधे तासु तपारा ज़रूर छी दिनो अगर वीडियोज़ जोड़ो और तासर पर शेयर कम बेशक अलग टाइम पर किलगी खुदा तछी माँ तब सजेशन मिलावेगी नजब खुशहालेगम चस्ता उसका पारा वीडियोज जोड़ कम गोरी जी कम्युनिकेशन से तो वट इज़ कम्युनिकेशन तदी यो आसान मतलब जता उस मजूकूर कल मुंग यो बल सर मालूम शेयर गो कना यो बल सर खबर गो लग मुंग पखबल मेन्स के कोर के बाहर कारोबार के कंपनी के चरत मुंग यो बल सर अलग कम्युनिकेशन कहो खबर अतरी कहो गपशप लगो इशारे को इवन द टूल पर कम्युनिकेशन के राजी यदि तो मुंगा कम्युनिकेशन वाई उस दल तक के द कम्युनिकेशन योडेर शॉर्ट डिफिनेशन मुंह सर मौजूद दे कम्युनिकेशन इज द प्रोसेस ऑफ एक्सचेंजिंग इंफॉर्मेशन लगा दो या दो नज़ियात कसान का पखपल मेंस की मालूमात योबल ता ट्रांसफर कई योबल सरा शरीक कई योबल तवर कवी द योबल न अखली मालूमात दे तो मुंगा कम्युनिकेशन वाई उस लगा जता सरा द दे यूट्यूब पर जरिए बांधे खबर कोम नो दामुंग से दामुंग से को ता कम्युनिकेशन को तासु जमा खबर और है ज खबर कोम तासु सर ज खबलो खबरो एक्सचेंजिंग कोम एक्सचेंजिंग तासु तो पता लगा बदलोल यो चा सर स बदलवल नो ज तासु ला मिसाल पैसे दर कम द पैसों पर बदल के तासु माल कम यो शेरा की दुकान ना द कंपनी ना वगैरह वगैरह यो चीज़ रा के रहता या यो चीज़ पर माँ खर्च के नो तासु ला दागे पर बदल के पैसे दर कम दाम एक्सचेंज दीजिए او که زه تاسو ته معلومات درکوم نو دا معلومات ورکول معلومات اخیستل دا هم ایکسچینجینګ دی نو چې کله تاسو معلومات ایکسچینج کوئ یا هغه پروسیس یا هغه عمل چې د هغې په ذریعه باندې تاسو معلومات شیر کوئ نورو خلکو سره یا نور خلک معلومات تاسو سره شیر کوي نو دې ته مونږه کمیونیکیشن وایو خا دې نه علاوه یو څو نورې خبرې په دې کې ډېرې مهمې دي جی تاسو ته ښکاري زه به دا لږ زوم کوم چې پیپل کمیونیکیټ ټو کنوے دیئر تھاٹس آئیډیاز and feelings to others. The process of communication is inherent to all human life and includes verbal, non-verbal, print and electronic process. Gori padi ki yoso mukhtalif khabari di che khalak di kana people communicate to convey their thoughts. Khalak sa kai khalak khpal khayalat noro khalko tawar kai noro khalko tawar rasai کاغه د ټلیفون په ذریعه کې د موبایل په ذریعه باندې وی کا د فیسبوک په ذریعه باندې وی کاغه چرته د ایمیل په ذریعه باندې وی کته سو کال کوي چاته ایس ایم ایس کوي تا چاته واتس اپ باندې میسجز لګی نو خلق خپل خیالات او اظهار کوي کنه څنګه چې په فیسبوک باندې خلق خپل سټیټس اپډیټ کوي چیرې زه اوس په دې وخت کې په فلانی ځای کې مو موسم انجوای کوم او یا په دې ریسټورنت کې مو دا سیس خورم ډیر مزیدار دی دا ټول تھاټس دي جی داسې ګور آئیډیاز دي ډیر خلق دي ګور اغي تاسو باندې خپل آئیډیاز خرڅوي داغي آئیډیاز دونه قیمتي وي داغي خبرې دومره قیمتي وي چې هغه موږ په خپل کاروبار کې په خپل لایف کې استعمالو نو داغي په وجه زموږ لایف زموږ کاروبار دا خلک کیږي او داسې بعضي خلک ګوره فیلینګز دي کنه د خوشاله فیلینګز وي د خفګان فیلینګز وي دا خلک شیر کوي کنه سو ګوره ډیر یو خستا او ډیر خوندور او مست گانا سانګ وغیرہ دا پلے کی په فیسبوک یوټیوب شیر کی چیرې زدا گانا او رم په دې وخت کې او ډیر خلک داسې چې هغه خفی علامه کوغی هغه خفګان والا خبرې شیر کی نو داسې ډیر خلک مختلف قسمه سیزونه خلکو سره شریک کوي بیا دې کې وی چې د پروسس اف کمیونیکیشن از انهیرنت ټو آل هیومن لایف اینڈ انکلودز وربل نن وربل پرنٹ اینڈ الیکٹرانک پروسس دا کمیونیکیشن دې کنه دا موږ ته په وراثت کې ملاویږي لکه دا موږ ته د مور او پلار د طرف نه ملاوشي موږ د ایز د کو په معاشره کې په ټولنه کې او
تاسو که خیال کړی نو کله نا کله ګوره مونږ د خبرو په ذریعہ باندې وربل څه ته ویجی خبرو کولو په ذریعہ معلومات ورکول یا ترلاسه کول او یا لیکلی شوی میسج پیغام خلکو ته ورکول. اوس ګوره زه تاسو سره خبرې کوم او زه تاسو سره دا ټول ریټن کمیونیکیشن کوم. تاسو ته ښکاري کنه دا ټول ریټن کمیونیکیشن دی. زه په تحریري شکل کې تاسو ته پیغام درکوم ورسره ورسره زه خبرې کوم نو دا زما کمیونیکیشن دی. دې ته مونږ وربل کمیونیکیشن وایو. نن وربل کمیونیکیشن څه ته وایي لکه تاسو ګاډی چلوئ نو په لاره کې ٹریفک سیگنل ریډ شي ریڈ شی نو اگر ریڈ باندھی مطلب تھا اس نے میلو شی چیرتا سود رہے گی بیا چی یلو شی نو مطلب تھا دیتا سو گاڑی اسٹارٹ کئی ریڈی شی اور بیا گرین سگنل چیتا اس تخار شی نو تاستا دا مطلب میلو شی چیرا اس وز روانے گم دا نن وربل کمیونیکیشن دے دس گور بازی زینو کی پیٹرول پمپ باندھتا سو تیل پہ گاڑی کیا چوئی سی این جی پہ گاڑی کیا چوئی نو ال تک یہ تصویر جوڑ شی ہوئی سگریٹ نشانی پہ پاگے باندھے کراس نشان جوڑ شی ہوئی تھا اس تو وہ چیرا دل تک سگریٹ سکل منا دی دس گور پرنٹ تاسو خیال کری ہوئی کہ نا ہٹ کاپی شکل کے یعنی پہ کتاب کا تاسو لائبریری کی وائی مجلہ وائی پہ کی نیوز پیپر وائی دا ٹول پرنٹ شکل کی کمیونیکیشن دے چمنگا کو الیکٹرانک پروسیسز کی منگ سر سس راضی ناگے کے فیس بک شو پاگے کے ویب سائٹس شو دا ٹول تو سر پہ الیکٹرانک کی شامل دی نو دا کمیونیکیشن دی نو لن مطلب دا دی کمیونیکیشن خلاصہ چې کمیونیکیشن مونږ هغه پروسیس ته وایو چې په کوم کې مونږ معلومات نور خلکو ته ورسو او هغوی په هغه خبره باندې پوهیو چې کوم مقصد لپاره مونږ معلومات هغوی ته ورکول غواړو. اوس راځو مونږ ټایپس آف کمیونیکیشن طرف ته. نو دا ډیر مهم دی او ډیر زیات دی او زه غواړم چې داسې په ډیرو مختصر او په ډیر ښه الفاظو سره چې تاسو پې بالکل کلیئر شي زه تاسو ته دا واضح کول غواړم. نو مونږ سره مین مهم چې کوم د کمیونیکیشن اقسام دي آغا دری دی تاسو کا خیال اوکئی پدے کمیونیکیشن ٹائپس کی یو مونگ سر دی آن دا بیسز آف ایکسپریشن میتھڈ میڈیا دویم قسم دا کمیونیکیشن اقسام چی دی آن دا بیسز آف فلو آف انفارمیشن او دریم قسم چی مونگ سر دی نو آغا آن دا بیسز آف آرگنائزیشنل ریلیشن شپ ادا مونگ سر دری مہم اقسام دی دا کمیونیکیشن نو پدے کی ٹولو نہ پہلا مونگ با آن دا بیسز آف ایکسپریشن میتھڈ اور میڈیا پہ ذریعہ باندھے چکم کمیونیکیشن کوموں گا دا بس ایکسپلین کو نہ تک سو گو رہی دلتا نو دا لائن دل تک راغ لے رہے تھا ددے مطلب دا دے چھ ددے ٹائپس چی دنوں آگا دا لان دی ڈسکس شوی دی نو آن دا بیسز آف ایکسپریشن یا میتھڈ یا میڈیا دا کمیونیکیشن سمرا اقسام دی نو زوی مچ ما خدا ڈیر زوم کرل زوم ادھر مچ تو اس تو بتا ڈیر خخ کاریوس آن دا بیسز آف ایکسپریشن آن دا بیسز آف میڈیا یا میتھڈ دا طریقے پذر پذر یو خاص طریقے لحاظ سرا یا ایکسپریشن وہی خپل شکل پذر یہ باندھی چاہتا یو پیغام ور کول ورسرا ورسرا لگا شکل می الفاظ می دا دوانا مکس دا ایکسپریشن وی ٹھیک شو جی سو دا سی پیغامات الفاظ و شکل کی ویل چاہیے نا یو خاص مطلب مخینی تو ملو شی چاہتا تاسو معلومات ور کوی دا ایکسپریشن میتھڈ یا دا شانتی نور نو وربل کمیونیکیشن پدې کې موږ سره دوی یو وربل کمیونیکیشن وی یو نن وربل کمیونیکیشن. وربل کمیونیکیشن څه ته وایي؟ وربل کمیونیکیشن کې موږ سره یو دی اورل کمیونیکیشن. تاسو چې کله خلکو سره زبانی خبرې کوئ یو بل سره ولاړ یې ناس یې تاسو خبرې کوئ یو بل سره سب معاملات ڈسکس کوئ کاروبار ڈسکس کوئ سرکاری جاب ڈسکس کوئ سو د کاروبار متعلق معلومات چاته ورکوئ د چانه اورئ نو دا مونږ سره بیا سی دا اورل کمیونیکیشن وی زبانی ڈسکشن کول او دا تاسو په ټلیفون هم کولی شئ دا تاسو په موبایل هم کولی شئ دا تاسو په واتس اپ وایس میسج باندې هم کولی شئ مختلف طریقې دي جی دې ته مونږ اورل کمیونیکیشن وایو. دویم قسم مونږ سره په دې کې هغه ریټن کمیونیکیشن دی. تاسو که یو لیټر ولیکئ او تاسو ولیږئ چاته چې دا معلومات ورکول غواړئ نو دا لیٹر چې هغه ته ملو شي هغه به لیٹر ووی د هغې په بدل کې به تاته جواب درکړي یا به هم د لیٹر په شکل کې جواب درکوي یا به ټلیفونو کې درته یا به داسې نورې خبرې وي. نو مخکې به لیٹر ډېر زیات لیکل کېدل اوس خو سوشل میډیا او ټیکنالوژي ډېره مخکې لاړه نیٹ وغیرہ نو نن سبا تاسو ته پته ده چې ډېر زیات لکه خلک الیکٹرانک میډیا باندې کمیونیکیشن کوي. نو ریټن کمیونیکیشن تحریری شکل کې پدې کې کتابونه هم راځي پدې کې اخبارونه هم راځي یو ټیچر مونږ ته ټیچنګ کوي او هغه په وایټ بورډ باندې لیکل کوي نو دا هم پدې کې شامل دي. نو دا مختلف طریقې دي چې دې ته مونږ وربل کمیونیکیشن وایو. یاد ساتئ زبانی سپیکن یا سپوکن کمیونیکیشن او ریټن کمیونیکیشن دې دواړو ته یوځای مونږ وربل کمیونیکیشن وایو. نن وربل کمیونیکیشن کې مونږ سره بیا څه دي جی ویژول کمیونیکیشن.
اس ویژول کمیونیکیشن کسی یو تصویر تاسو چاته او خای او هغه د دې تصویر نه مطلب واخلي چې په دې تصویر کې دا خبره ده یا دا مطلب دی د دې تصویر دې ته ویژول کمیونیکیشن وایي. لکه زه تاسو ته مثال یو سیب او خیما نو تاسو ته زه خیم چې وایي دا څه دي، تاسو هغه سیب ته چې څنګه وګورئ تاسو وایي چې یار دا ایپل دی دا سیب دی. ٹھیک شو جی، آڈیو میتھڈ کی مونږ آڈیو طریقے استعمال ہو پاگے باندھے منگل کمیونیکیشن کو مختلف لکا ماتا اس طرح سے گوگل کرنا واٹس اپ شو یا داسی فیس بک شو پدی باندھتا سو آڈیو میسیجز یو بلتا پیغامات ور کوئی کرنا دے تو منگا نن وربل کمیونیکیشن پدی کہ آڈیو ویژول کمیونیکیشن ہوم دی آڈیو ویژول کمیونیکیشن آڈیو ویژول کمیونیکیشن کی منگ سے رسدی جیسچرز دی. ٹھیک شو جی، جیسچرز اس سے تو ہوئی جیسچر ستاسو د ګرځېدو انداز ته وایي. ګوره یو کس ګرځي کنه زر زر روان دی، نو تاسو به وایئ چې یاره ده باندې دې چرته روان دی، دې تادی د پی ناوخته دی پی ځکه دې زر زر ځي. بعضې خلک ډېر زیات ډیله ډیله روان وي، ډېر سلو روان وي، تاسو وایي یاره دی ډېر سست دی فلانې دی ډنګلې دی. داغه صرف د ګرځېدو د انداز نه تاسو مطلب اخلي چې یاره دی څنګه سړی دی، څنګه ولې داسې روان دی وغیرہ وغیرہ. دې جیسچر وایي د تګ را تګ انداز تھا. اور پیسو کمیونیکیشن دا ہوم یو دا کمیونیکیشن یو قسم دے دا پیسو کمیونیکیشن کے منگل کا یو انسان تو گور چاغا داس طریقے سے رویہ کی چاغا تک دا خفغان خبر کے دا خندہ خبر کے هغه باندې د دې اثر نی یا صرف خپل مقصد پوره کوي، خپل ضرورت پوره کولو دپاره تاسو سره خبرې کوي. نور هغه ستا خفګان ته نه ګوري، ستا خوشحالۍ ته نه ګوري. هغه یو زه به داسې وایم چې یو بے حس انسان وي، هغه کې هیڅ احساس نی. دې ته پیسو کمیونیکیشن وایي. او کمیونیکیشن تھرو ایکشن، بعضې خلک تاسو به خیال کړي یا د لاس په ذریعه باندې، د خپې د اشارې په ذریعه باندې، د سترګو د اشارو په ذریعه باندې هغه تاسو سره کمیونیکیشن کوي، تاته یو پیغام درکوي. موږ ډېر لرې نه خلکو ته اشارې کوو، ټاټا بای بای وغیرہ وغیرہ، دا ټول کمیونیکیشن تھرو ایکشن دي. نو دا موږ سره چې کوم پہلنی قسم دی د کمیونیکیشن دا د هغې اقسامو آن دا بیسز آف وٹ، آن دا بیسز آف ایکسپریشن میتھڈ اینڈ میڈیا. اس دویم نمبر قسم چې موږ سره د کمیونیکیشن راځي هغه آن دا بیسز آف فلو آف انفارمیشن دی. دا دی جی، آن دا بیسز آف فلو آف انفارمیشن کې ټولو نه پہلا ہوریزنٹل کمیونیکیشن، بیا ورٹیکل کمیونیکیشن، بیا کراس وائز کمیونیکیشن. او ورٹیکل کمیونیکیشن کې اپورڈ کمیونیکیشن، ڈاؤن ورڈ کمیونیکیشن. دا هم ډیر مهم د کمیونیکیشن اقسام دی جی، ٹائپس دی. اوس موږ سره دغه اول قسم د کمیونیکیشن دا څه شی دی، هوریزنٹل کمیونیکیشن. کله چې تاسو ګورئ لکه مثال په طور باندې یو ډایریکټر بل ډایریکټر ته معلومات ورکوي، یو مینیجر بل مینیجر ته معلومات ورکوي، نو دې ته مونږ هوریزنٹل کمیونیکیشن وایو. لکه اوس مثال په طور باندې دا تاسو سره مختلف لکه ډیپارټمنټس دي کنه، داسې دا تاسو سره مختلف ډیپارټمنټس دي. چې کله دا معلومات داسې دلته راځي، دلته یو بل سره دی داسې معلومات شیر کوي، یا داسې دا معلومات راځي داسې. خیر اروز لږ غلط دی جی، بخنه غواړو تاسې ډېر صحیح خو بني. نو چې کله داسې معلومات یو بل سره دی شیر کوي، ډیپارټمنټ ٹو ډیپارټمنټ یا هیډ ٹو هیډ کنه، نو دې ته بیا موږ هوریزنٹل کمیونیکیشن وایو. دویم قسم بیا موږ سره چې دی نو هغه دغه ورٹیکل کمیونیکیشن دی. ورٹیکل کمیونیکیشن کې اپورڈ کمیونیکیشن، ڈاؤن ورڈ کمیونیکیشن. کله چې معلومات لاندې نه بره طرف ته ځي، نو هغې کې اپورڈ کمیونیکیشن راځي. او چې کله معلومات د بره نه لاندې طرف ته خلکو ته راځي، نو هغې ته مونږ ڈاؤن ورڈ کمیونیکیشن وایو. یعنی لاندې خلک که امپلائیز سب خبرو کې سم معلومات راواخلي او هغه لوور لیول مینیجرز ته ورکړي، نو لوور لیول مینیجرز به هغه معلومات بیا مډل ته ورکړي، مډل لیول مینیجرز به هغه معلومات بیا چا ته ورکوي، ټاپ لیول مینیجرز ته ورکوي. د دې ته بیا موږ اپورډ کمیونیکیشن وایو. او چې کله معلومات ټاپ لیول مینیجرز مډل ته ورکړي، مډل لیول مینیجرز بیا لوور ته ورکړي، او لوور لیول مینیجرز بیا هغه معلومات امپلائیز ته ورکړي، او بیا هغې هغه معلومات کسٹمرز ته ورکړي، نو دې ته بیا موږ ڈاؤن ورڈ کمیونیکیشن وایو. داسې ګوره کراس وائز کمیونیکیشن چې کله د یو ډیپارټمنټ خلک بل ډیپارټمنټ خلکو سره کمیونیکیشن کوي، معلومات ورسره شریک کوي، یو بل ته معلومات ورکوي، نو دې ته موږ کراس وائز کمیونیکیشن وایو. او دریم قسم چې کوم د کمیونیکیشن ټایپ دی، په هغې کې موږ سره سره راځي
ऑन द बेसिस ऑफ ऑर्गेनाइजेशनल रिलेशनशिप तथा उस तमाम तीर लेक्चर की डिस्कशन को मैनेजमेंट के प्लानिंग बरख की खुदल तक हम जरूरी दीजिए फॉर्मल कम्युनिकेशन चितासु बाकायदा यो खास टाइम ओला रही यो खास फिक्स एजेंडा ओला रही او تاسو خاص ټاپکس مخکې نه مقرر کړی چې په دې باندې به موږ خبرې کوو په دې روم کې به موږ یو ځای کېږو میټینګ به کال کوو په دې میټینګ کې به دادا کسان وي دادا خلک وي او دې سره به موږ دغه مختلف قسمه ټاپکس ډسکس کوو دې ته فارمل کمیونیکیشن وایي انفارمل کمیونیکیشن څه ته وایي جی انفارمل کمیونیکیشن هغه کمیونیکیشن ته وایي غیر رسمي کمیونیکیشن چې په هغه کې تاسو وخت نه مقرروي خلک نه مقرروي بس زموږ مثال مشر دی ټاپ لیول مینیجر دی هغه راشي موږ سره کینی په دفتر کې گپ شپ مو لگئی ہو پاگے کہ دا کاروبار اور دا مقصد خبر ہو کہ نبیہ دیتا مگا انفارمل کمیونیکیشن وائیو نو دا ٹول مو سرا دا کمیونیکیشن یو سو مہم اقسام ہو چما کوشش اکلل چھ ٹول زتا اسر شریک کما جو امید لرم چھ دا بستا ضرور خخشی ہوئی انشاءاللہ انشاءاللہ دیو نیو ویڈیو لیکچر سرا بیستا اس خدمت کے حضرے گا ماو پخبل دعا گانو کیا ساتے جی اللہ پامان